ہن دیکھ لو کتنی دوڑ دے نال شیر اہل حدیث تشریف لے آئے نے تے ساڈے جوڑاں چ بہ گئے نے، سارا مجمع بھج گیا تے آ گئے۔ دیکھو نا انہاں نوں دو ڈبل فیس کمانی پھر ایویں ہوندی ہے، ایک پاسے ہوندا ہے چاہے تو ماشاءاللہ۔ چلو اللہ انہاں دا آنا قبول فرمائے۔ مولانا حافظ محمد یوسف سوری صاحب اذان بھی یہ پڑھن گے تو روٹی بھی انہوں کو لبڑی۔ میں جس دن وعدہ دیتا سی نا کھوکر صاحب نو، میں پہلے دسیا سی کہ میرا ڈیرا غازی خان پروگرام ہے، اور میں یہ بات کہی سی، انہاں فرمایا سی کہ ساڈا صبح تک جلسہ جاری اور ساری رہندا ہے، تسی پہنچ رہے ہیں، اور دل توڑ چھڑیا ہے۔ 140 دی سپیڈ تے گڈی آندی ہے اور راہ وچ ٹائر بریسٹ ہویا ہے اور اتنی پریشانی ہوئی ہے، لیکن انہاں لوکاں دا یہ حال ہے کہ مڑ کے کہندے نے لو جی مجمع نس گیا تے آ گئے نے، اور قدم قدم تے رابطہ رہا ہے۔ انہوں نے کہا 3 بجے تک پہنچ جاؤ گے، میں کہا جی پہنچ جاؤں گا۔ آپ خود کے ہے اور پھر اسٹیج دے اوتے بٹھا کے اس طرح کی گل کرنی ہے، اچھی بات ہے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ نبی علیہ السلام دنیا دے اندر آئے، قرآن و حدیث دی تعلیم دین واسطے آئے، اور نبی علیہ السلام دی حدیث ہے انما انا بعثت معلما، منو اللہ نے امت واسطے معلم بنا کے بھیجا ہے، اور نبی تو بہتر معلم کائنات دے اندر کوئی نہیں ہو سکتا۔ نبی پوری امت دا استاد ہوندا ہے، اور نبی دا استاد عرش والا خدا ہوندا ہے۔ نبی دا استاد اللہ نے زمین تے نہیں بنایا، کیونکہ استاد شاگرد نالوں اعلیٰ ہویا کردا ہے۔ زمین دی دھرتی تے نبی نالوں اعلیٰ کائنات دے اندر کوئی ہے ہی نہیں، اس واسطے زمین دی دھرتی تے اللہ نے اپنے نبی دا استاد نہیں بنایا۔ اور قرآن نے جس بات کو بیان فرمایا ہے هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ، اسی ان پڑھاں دے وچوں ایک نبی نو بھیجے ہے، وہ ڈانگری سن، ان پڑھ سن، جاہل سن، اجاڑ سن، انہاں دے وچوں اسا اپنے نبی نو بھیجے ہے۔ اور قرآن نے کہا الَّذِينَ يَتَّبِعُونَ الرَّسُولَ النَّبِيَّ الْأُمِّيَّ الَّذِي، نبی خود بھی امی ہے اور امیاں دے وچوں ہی آئے۔ جدو امی دی نسبت لوگاں وال ہوئے گی، ایدہ معنی ان پڑھ ہی ہوئے گا۔ جدو امی دی نسبت نبی وال ہوئے گی، پھر ایدہ معنی ان پڑھ نہیں، بلکہ امی انہوں کیا جاندہ ہے جیڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کو لو پڑھیا ہوئے۔ کچھ سمجھ آ رہی جے کوئی نہ، توجہ ہے جے کوئی نہ، تو امی انہوں کیا جاندہ ہے۔ نبی علیہ السلام نے کی پڑھا ہے؟ ایک قرآن، ایک حدیث۔ اور حضرت ابراہیم علیہ السلام دی دعا پیغمبر دے آن تو پہلے جڑی سی نا، جڑی ابراہیم خلیل نے 4000 سال پہلے دعا کیتی سی پیغمبر دے آن تو پہلے، او دے الفاظ کی نے؟ فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم
आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। फरमाया मेरे प्यारे महबूब पैगंबर जनाब मोहम्मद, ऊंची कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आन तो पहले नबी इब्राहिम ने दुआ की थी, अल्लाह रसूल भेज दे, इन्हां दे विचों भेजी किन्ना चों, नूरियां चों या जिन्ना चों, बोलो तो सही। क्योंकि नूरियां चों नबी आउंदा ते खाण पीण दे तरीके किन्ने दसने सर। जे नूरियां चों नबी आउंदा ते माँ बाप दे हकूक किन्ने बयान करने सर। जे नूरियां चों नबी हुंदा बेटियां दे हक किन्ने दसने सर। नूरियां चों नबी हुंदा तो फिर औलाद दे हकूक किन्ने बयान करने सर। जिदी औलाद है औलाद दे हक को नहीं दसने ने ना, जिदा माँ बाप मौजूद है माँ बाप दे हकूक ते वो नहीं बयान करने ने, जिदियां बेटियां मौजूद ने बेटियां दे हक ते वो नहीं दसने ने, जिदे रिश्तेदार अजीज़ो अकारब मौजूद ने उन्हां दे हक ते वो नहीं दसने सर। तो इस वास्ते मेरे पैगंबर आए किन्ना चों, बशरां दे विचों। अगर नबी नूरी है तो मेरे भाई तेनू की वो नूरियां दा, तो जे नबी बशर है तो वह साडा है, फिर भी तेरा की है, बोल दे नहीं। बशर है साडा है, नूरी है नूरियां दा। वो हाफिज़ सी ना कोई अन्ना, तो उन्होंने कहन लगे हाफिज़ जी खीर पकी, उन्हें कहा मैनू की, उन्हें कहा हाफिज़ जी तुहाडे वास्ते पकाई, उन्हें कहा तेनू की। जे नबी नूरी है फिर भी तेनू की, जे बशर है फिर भी तेनू की। आए किन्हां दे विचों, अल्लाह इन्हां चों रसूल भेज, वो करेगा की? फरमाया व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा, यानी वो इन्हां नूं कुरान पढ़ाएगा, हदीस पढ़ाएगा। दो ही किताबां अजल तो रहियां ने ते क़यामत तक दो ही रहनियां ने, वो एक कुरान है एक हदीस है। हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने 4000 साल पहले दुआ की थी अल्लाह दे कोलों बैतुल्ला बनान तो बाद, यानी बैतुल्ला बनान वाले खलीलुल्लाह, बनान वाला भी नबी ते इट्टा फड़ान वाला भी नबी, यानी मजदूर भी नबी ते बैतुल्ला बनान वाला भी नबी। हुण दुआ करन वाला भी नबी ते आमीन कहन वाला भी नबी। मंगन वाले खलीलुल्लाह, आमीन कहन वाले इस्माइल ज़बीहुल्लाह। जिथे मंगदे ने वो बैतुल्लाह, जो मंगदे ने वो मुहम्मदुर रसूलुल्लाह। उची कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। हुण नबी इब्राहीम खलील दी दुआ दे अंदर भी जिक्र है व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा, अल्लाह रसूल भेज इन्हां दे विचों जेड़ा इन्हां नूं तलीम दे कुरान ते हदीस दी। आइए जरा गौर करिए, अल्लाह ने फिर उस दुआ नूं कबूल कीता है। इन्हां ने क्या, इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हुण अज़ीज़ुल हकीम कौन है? फरमाया युसब्बिहु लिल्लाहि मा फिस समावाति वल अर्ज़िल मलिकिल कुद्दूसिल अज़ीज़िल हकीम। अज़ीज़ुल हकीम कौन है? हुवल्लज़ी बअस फिल उम्मियीन रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। किन्ना जो आए ने नबी अनपढ़ां दे विचों। तर्जमा की है, मक्के चन चढ़िया जद लोई। जिन्हां नूं नबी ना प्यार है जरा गोडे छड़ के कहो सुभान अल्लाह। खोखर साहब नूं पता लगे जिन्हें को बैठे ने बोलते तो है ही ने, आवाज उत्तों दी टपदी पई। हुवल्लज़ी बअस फिल उम्मियीन का तर्जमा की है, मक्के चन चढ़िया जद लोई। सोना काली कुफर दी रात मुका ने आया। राह भुलिया जांदिया राहियां नूं गली बाग बहिश्त वखा ने आया। फसे होए सन जेड़े विच गुनाहां दी दल दल मुशफिक
باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکہ سانو لوکو ساڈے ستڑے نصیب جگہ نے آیا اللہ نے پھر میں بھیجیا رسول پھر کنہ چوں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین اللہ نے میں مومنات احسان کیتا ہے آئیے ذرا غور کریے انہاں دیاں جاناں دے وچوں انہاں ول رسول بھیجیا ہے احسان تے بڑے نے اللہ اکھاں دتیاں نے بہت بڑا احسان ہے ہاتھ دتے نے بہت بڑا احسان ہے آئیے پیر دتے نے اللہ بہت بڑا احسان ہے عرشاں دے اعمال کا قوت گویائی واسطے زبان دتی ہے بہت بڑا احسان ہے اللہ اپنی باڈی تے نظر پھیرنے ایک ایک نعمت دا شکریہ ادا کرنا چاہیے تے اسی نہیں کر سکدے عرشان دے اشاہا کائنات دے اندر احسانات تے بڑے نے نعمتاں بڑیاں نے وَإِن تُعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا نعمتاں دا شمار کوئی نہیں اللہ پورے وجود تے نعمتاں دا چھٹا پا چھڑیا ہے ایک چیز بھی ضائع ہو جائے کائنات دے اندر کسے نبی دی دکانوں نہیں لبدی کسے ولی دی دکانوں نہیں لبدی اللہ نے باڈی دیاں نعمتاں ایک پاسے تے پورے جہان دیاں نعمتاں بھی ایک پلڑے دے اندر تے ایک نعمت ہو او کیڑی ہے وَذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم آداء فألف بین قلوبکم فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا نعمت اصلو کیڑی ہے تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے اچھی کہہ دیو تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کا اتے پیندیا تریل تیرے واسطے مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤں دیاں نی شہد تیرے واسطے پوجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے صدا رہن والی یہ جنت جوانی تیرے واسطے اوہ کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے کائنات دیا نعمت ہے پاس شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری قید رحمت اللہ وہ کیڑے ویلے یاد آئے وہ فرمایا کر دینے آیا مزمل آیا مدثر توہا آیا یاسین آیا دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا وہ قسم رب دی پوچھ حسین کو لو کائنات تو ود حسین آیا اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی اے پیغمبران تو زمین والے آدھی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبران تو جدی ملے نا مثال جاگے اندر کوئی نکل ویکھے بار اندران تو حسین حب رسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبران تو کائنات کو ایسا لے آؤ بخاؤ آئے معلم مدرس بن کے آئے اور میرے پیغمبر نے پھر ایسی تربیت کی تھی آئیے کی پڑھایا قرآن بولو ایک انہیں دی تشریح کر دیا صحیح بخاری دے وچوں
کتاب الرؤیا صحیح البخاری. نبی علیہ السلام کو ایک بدو پینڈو آیا آن کے اندر اللہ رسول منو خواب آیا کہ آسمان تے بدلی بڑی چمکیلی ہے او دے اندر نورانیت بڑی ہے او دے وچوں 2 قطرے ڈگرے نے ایک گیت ہے ایک شہد ہے لوگ تھلے جمع نے ہر ایک چاندہ ہے گیت ہے شہد منو مل جائے ایک پاسے رسی لمکی ہے ایک بندہ چڑھیا دوسرا چڑھیا تیسرا چڑھیا رسی ٹوٹ گئی سما وسیلہ رسی نو ملایا گیا اللہ دے رسول خواب دی تعبیر دسیا جے کی ہے تے کول حضرت ابو بکر صدیق بیٹھے نے رضی اللہ تعالی فرمان لگے اللہ رسول اجازت ہوئے تو میں دس دیا ہونے دا مطلب جتھے نبی حاضر ہوئے ناظر ہوئے زندہ ہوئے اتھے ابو بکر بھی اپنی مرضی نہ نہیں بولتا ہن مولوی تے جماعت بھی آپ کرائی جاندہ ہے تو جمعہ بھی آپ پڑھائی جاندہ ہے بغیر پوچھن تو ہی وہ بول دے نہیں یار تو ہی تو بولو اس رہی ہن ابو بکر صدیق دی کیسی شخصیت بولو کائنات اس شخصیت دا کو مقابلہ کر سکتا ہے نبی تو بعد اس زمین تی دھرتی تے اگر اللہ نے مقام دیتا ہے تو ابو بکر صدیق نو دیتا ہے بولو اس طرح ہی ہے نا قرآن نے بھی کیا ہے من النبیین والصدیقین پہلا نمبر کیا ہے قرآن سے نبی دا ہے تو دوجا نمبر بولو صدیق دا ہے قرآن سے پہلا نمبر نبی دا ہے تو دوجا نمبر صدیق دا ہے ایمان سے پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے آئیے ذرا غور کریے سفر چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے حضر چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے بدر چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے خندق چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے حنین چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے نبی دے مسلح تے آقا دی زندگی چ پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے آئیے اگے چلا ممبر تے پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے قبر چ بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حوض کوثر تے بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تے جنت بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تو کائنات ایسا زندگی وقت لے آؤ امام ابن کثیر رحمہ اللہ لے دینے نبی اپنے گھر دی 4 دیواری چو باہر ہوئے تے صدیق نال نہ ہوئے زندگی دی نبی دا کوئی ایسا لمحہ بخا دے ہو جیڑیاں جوڑیاں رب نے جوڑیاں ان کائنات کو توڑ سکتا ہے بولو نہیں نہ توڑ سکتا جنہوں رب جوڑ دے وہ توڑ سکتا ہے آقا جدوں بھی بیمار ہوئے فرمایا مرو ابا بکرین فلیسلی بالناس میرے ابو بکر نو کبو نماز پڑھائے اور صحیح بخاری دی اندر حضرت امام بخاری نے اے حدیث 27 مرتبہ دی ہے یعنی اس حدیث تے 27 باب بننے نے 27 مرتبہ لے کے بلکہ ایک دفعہ کیا ابو بکر نو کبو نماز پڑھائے اماں جی عائشہ فرما دی نے عمر نو کہہ دیو نماز پڑھائے اللہ رسول عمر نو کبو انہاں دا دل سخت ہے طبیعت ذرا سخت ہے ابو دی طبیعت بڑی نرم ہے انہاں کو مسلح تے نہیں کھلوتا جانا آقا پھر فرماندے نے مرو ابا بکر فلیسلی بالناس ابو بکر نو کبو نماز پڑھائے اماں جی عائشہ فرما دیا نے عمر نو کہہ دیو نماز پڑھائے ذرا غور کرو پھر کیا مرو ابا بکرین فلیسلی بالناس اماں عائشہ پھر فرما دیا نے عمر نو کہہ دیو نماز پڑھائے آقا فرما دے نے عائشہ میں نہیں کہہ رہا یا باللہ اللہ عرش دا رب انکار کر رہا ہے عائشہ میں نہیں کہہ رہا عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے عرش تے رب نو میرے مسلح تے دجا وارا ہی نہیں کھانا دیکھو کتنی بڑی بات ہن کو تکے نہ کہے کہ دما دم مست کلندر علی دا پہلا نمبر بھنگ دا پیالہ پی کے تے چرس دا سوٹا لا گیا علی ہم تیرے ہیں جہنم کے لیے وابی بتھیرا بندے دا پتر نہ ہوئے تھے مار مار کے چھترے نو زرداری بنا جانا چاہیے پھر نہ بھنگ پی کے چرس پی کے علی دا نا لینا ظالمہ اسی تے حضرت علی دا نا لینے تے باب وضو ہو کے لینے کہ علی دنیا جیسی ہستی اٹھائیے کتاب السنہ سنن نبی داؤد حدیث نمبر 4660 اور 61 حوالہ نوٹ کیجئے نبی علیہ السلام بیمار ہوئے بلال نے اذان کہی ہے تے اذان کہہ کے آگے بلال اس طرح کر کے نا حجرے دی باری دے نال کھڑے ہو کے کہیں نے الصلاۃ الصلاۃ
نماز دا ٹائم ہو گیا ہے۔ اتھوں ایک مسئلہ بھی نکلتا ہے کہ مسجد دا خادم تے نوکر مسجد دے امام کاری نو کہہ سکتا ہے کہ نماز دا ٹائم ہو گیا تے کاری نو غصہ نہیں کرنا چاہیے۔ جے بلال نبی نو کہہ سکتے ہیں تے اج سانو کوئی نہیں کہہ سکتا، بولتے نہیں، کہہ سکتا ہے نا۔ نماز دا الصلاۃ نماز دا ٹائم ہو گیا، آقا فرماندے نے بلال میری طبیعت نہیں ٹھیک ہے، صحابی نو کہہ دیو نماز پڑھائے، کسی صحابی نو کہہ دیو نماز پڑھائے۔ بلال نے نظر ماری تے ابو بکر صدیق نظر نہیں آئے پورے مسجد نبوی دے اندر۔ حضرت عمر بیٹھے نے مصلی تے کھڑے، فرمایا عمر جی تسی نماز پڑھا دیو۔ عمر مصلی تے کھڑے ہوندے نے، تکبیر ہوندی ہے، عمر نے کہا اللہ اکبر، عمر دا طبی طور تے آواز اچھا ہے، نال حجرے چ آواز جاندی ہے، میرے پیغمبر دا چہرہ غصے نہ سرخ ہو جاندا ہے، اڑدے نے اپنی چارپائی تو چان کے نا باری دے نال چہرہ منہ لگا کے آقا فرماندے نے لا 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 نہیں نہیں نہیں، این صدیق این صدیق، صدیق کتھے وے؟ اگو کوئی جواب نہیں آیا، نماز ہو رہی ہے، آقا ان کے چارپائی تے بہ گئے، نماز مکمل ہوئی ہے۔ ابو بکر صدیق بھی آ گئے، فرمایا ابو بکر جی کتھے گئے سو؟ صحابہ نے سارا واقعہ ابو بکر کو سنایا ہے۔ ابو بکر حجرہ عائشہ چاہندے نے، آقا فرماندے نہیں ابن ابی قحافہ کتھے گئے؟ اللہ رسول میں لیٹ ہو گیا، نماز پڑھی ہے؟ فرمایا نہیں اجے ہنے آ ہی رہا۔ آقا فرماندے نے ابو بکر صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دے۔ اللہ رسول نماز ہو چکی ہے؟ فرمایا مینوں بھی پتہ نماز ہو چکی ہے لیکن تسی دوبارہ پڑھاؤ۔ فرمایا عمر نے نماز پڑھا دیتی ہے؟ فرمایا ہاں پڑھا دیتی ہے، لیکن ابو بکر تسی دوبارہ پڑھاؤ، تھوڑی فرضی ہو جائے گی، اینا دی نفلی ہو جائے گی۔ میں آن والی امت نو دسنا چاہنا کہ میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے رضی اللہ تعالی، اور کہہ دو رضی اللہ تعالی عنہ۔ صدیق کو ہستی ہے کہ نبی تو بعد نبی دی زندگی جو بھی اگر فتوہ چلے ہے تو صدیق دا چلے ہے، تو او صدیق اجازت لے رہے ہیں، اللہ دے رسول اجازت تو ہے میں دس دیاں خواب دی تعبیر؟ فرمایا ابو بکر تو دس لے۔ حضرت ابو بکر آندے نے سونیا جیڑی آسمان تے بدلی چمکیلی ہے، نورانیت بری ہے، جدے چو گھی تے شہد دا قطرہ ڈگ رہا ہے، اس چمکیلی بدلی تو مراد شریعت ہے، تے گھی دا قطرہ جڑا ڈگ دے پیا ہو دے تو مراد قرآن ہے، شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس ہے۔ آئیے ذرا سنیے جڑے لوگ تھلے جمانے وہ تھوڑی امت ہر ایک چاہتا ہے گھی تے شہد مینوں مل جائے، اللہ اکبر کبیرہ، تے جڑی رسی لمکی ہے ایک بندہ دوسرا تیسرا چڑھیا ہے، یہ دے تو مراد خلافت تے نالی۔ ابو بکر آندے نے اللہ رسول خواب دی تعبیر صحیح دس لئی، تو ہن آقا فرماندے نے ابو بکر غلطی کر گئے ہیں، تو ہن غلطی اگر ابو بکر کو ہو سکتی آئی تو مولوی مفتی کو نہیں ہو سکتی؟ بولو بولو، مولوی کو نہیں ہو سکتی؟ ابو بکر کو غلطی کیوں ہو سکتی؟ کہ جبریل وحی لے کے آوندا ہے، وہ ابو بکر دے سینے تے نہیں آوندا، محمد دے سینے تے نازل ہوتا ہے۔ اس واسطے گناہاں تو مبرہ منزہ مطاہر اگر کوئی ذات ہے صرف نبی دی ذات، کائنات اور کسی دی ذات۔ ہن ایتھے بخاری دی حدیث ختم ہو گئی، عربی حاشیہ عربی متن جڑا مدارس پڑھایا جاندہ ہے وہ دی گل کر رہے ہیں۔ اس حدیث دے تھلے حاشیے دے اندر علامہ طحاوی حنفیہ دا بہت بڑا امام ہے، انہیں جڑی بات لکھی ابو بکر نے غلطی کیتی ہے، نبی نے اشارہ کیتا ہے۔ وہ غلطی کی سی کہ ابو بکر نے کیا سی گھی دے قطرے تو مراد قرآن ہے، شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس ہے۔ قرآن دی مٹھاس نہیں بلکہ محمد دی حدیث ہے، کیونکہ قرآن چاہیا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ۔ اے جے قرآن تے ایک حدیث بول دے نہیں، قرآن تے حدیث، قرآن نو اگر مان لی حدیث نہ منیے۔ بعض لوگ آندے نے قرآن ہی منو حدیث رہن دیو، حدیث چ شک ہے، قرآن چ شک کوئی نہیں، انا للہ و انا حدیث رہن۔ ایک منکر حدیث ہی وہ میری گل ہوئی، میں حدیث نہیں مننی چاہیے ہے، نہیں میں قرآن کی کہندا ہے،
نکاح کرو تے نکاح کرنا کیویں میں وہ قرآن چوں وکھاؤ. خطبہ نکاح جڑا قرآن چ ہے نہیں. تو میں کیا پھر تیرے ابے تے اماں دا نکاح فاسق ہے تو حرام دہ. جدو حدیث نو تو مننا ہی نہیں تو پھر نکاح تے نہ ہویا ثابت. بول دے نہیں وہ بولو تو صحیح. قرآن نے کیا نماز پڑھو. نماز کیویں پڑھنی ہے وہ حدیث دس دی ہے بھائی. قرآن نے کیا زکوٰۃ دیو زکوٰۃ کیویں دینی ہے وہ حدیث دس دی ہے. قرآن نے کیا حج کرو حج دے طریقے کی نے مناسک کی نے حج کیویں کرنا ہے وہ حدیث دس رہی ہے. روزہ رکھو قرآن کہندا ہے روزے رکھو. روزہ رکھنا کیویں میں روزے دی حالت کیڑی کیڑی چیز ناجائز ہے جائز ہے کیڑی چیز نہ روزہ ٹوٹدا ہے سب تشریح کون کر رہی ہے حدیث. اگر حدیث نہیں قرآن منظم من اللہ حدیث بھی منظم من اللہ. قرآن بھی اللہ دی وحی ہے حدیث بھی اللہ دی وحی ہے. قرآن بھی لا ریب ہے پیغمبر دی حدیث بھی لا ریب ہے. وہ دے اندر بھی شک ہوئی اے جی کہ منکرین حدیث آندے قبر چ عذاب نہیں ہونا. عذاب دا ذکر کوئی نہیں. حج حدیث چ محدثین نے باب بنے. یارو صرف قرآن منو گے یا حدیث منو گے قرآن نہیں منو گے. قرآن اور حدیث لازم الملزوم ہے. قرآن دی تشریح حدیث کر رہی ہے. اگر حدیث جدا رہے گی حدیث کیڑی ہے جدے متعلق قرآن نے کیا ہے. اللہ فرماندے نے والنجم اذا ہوا اچھی کہہ دیو والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. اللہ نے قسم چوکے کیا قسم چوکے سن لو توحید آبادی. اللہ نے کہا والنجم اذا ہوا. آئیے ذرا غور کریے. فرمایا منو اس ٹوٹے ہوئے تارے دی قسم رب قسم اٹھا رہے نے. منو اس تارے ہو ٹوٹے ہوئے تارے دی قسم جدو آسمان تے تارا ٹوٹ دا کدی ٹوٹ دا تارا ویکھیا جے اور ایک لمبی ساری لکیر نہیں پیندی جدو تارا ٹوٹ دا. اس ٹوٹے تارے دی قسم اللہ چک رہے نے. فرمایا منو ٹوٹے ہوئے تارے دی قسم کیوں اللہ چک رہے ہیں. فرمایا ما ضل صاحبکم وما غوا. نہیں گمراہ ہوو گے جڑا تھوڑا صاحب ہے تھوڑا ہادی ہے تھوڑا مرشد ہے تھوڑا پیر ہے وہ دی گل منو گے تسی گمراہ نہیں ہوو گے. میں رب قسمہ چوکے کہینا تسی جدوں دی گل منو گے او دے پیچھے لگو گے وہ دی گل منو گے تسی گمراہ نہیں ہوو گے. کیا فرمایا کیوں نہیں گمراہ ہونا. وما ينطق عن الهوى وہ دی گل منو گے تسی گمراہ اس واسطے نہیں ہونا کہ وہ اپنی مرضی نہ بولتا ہی نہیں. بولو تو ہی تو بولو نا. وہ اپنی مرضی نہ بولتا نہیں. وہ جدو بولتا ہے میری مرضی نہ بولتا ہے ان ہوا الا وحی یوحی. سوا لاکھ پیغمبر وچوں رب وکھری شان عطائی. ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی. پھر کہہ دیو ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی. میرا پیر جدو ساڈا پیر جدو بھی بولے توحید دے موتی رولے. سونا گل ادو سی کردا جدو ہوندا سی حکم الہی. آپ دی زبان چو جو بھی نکلے ہے جس ٹائم نکلے ہے حق اور سچ نکلے ہے بالکل پک نکلے ہے لا شک نکلے ہے. بما نزل علی محمد وہو الحق. میرے پیغمبر تے جو بھی نازل کیتا گیا ہے وہ حق کے سچ ہے. جو آپ دی زبان چو نکلے ہے وہ حق کے سچ ہے پاک ہے. پورا جہان غلط ہو سکتا ہے
سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. آئیے میرے نبی نے اپنے صحابہ نو پڑھایا ہے, صحابہ دی تربیت کیتی ہے, قدم قدم دے اتے میرے پیغمبر نے رہنمائی کیتی ہے. میرے آقا بسیط معلم بن کے آئے. آؤ میرے پیغمبر دے ایک شاگرد نے حضرت عمر بن ابشا رضی اللہ تعالیٰ عنہ, انہاں دی عمر 80 سال دی ہے جدو اسلام قبول کیتا ہے, 120 سال دی عمر ہے جدو حدیث بیان کر رہے ہیں. میرے پیغمبر دے کول بیٹھے رہندے نے, 24 گھنٹے پوچھ دے اللہ دے رسول اے عمل کریے کی فائدہ ہے, اے عمل کریے کی فائدہ ہے, اے نیکی کریے کی فائدہ ہے, اے نیکی کریے کی فائدہ ہے. ایک دن پوچھ دے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ایسی وضو کرنے وضو دا کی فائدہ ہے, وضو کرنے. آقا فرماندے نے میرے عمر جدو بندہ بسم اللہ پڑھ کے وضو شروع کردا ہے تے اللہ جتھے جتھے وضو دا پانی لگدا جاندا ہے اللہ انہاں اعضاواں دے گناہاں نو معاف کر دیندے نے. سبحان اللہ. دیکھو تربیت, شاگرد سوال کر رہا ہے تو استاد کو جواب دے رہا ہے. فرمایا جتوں تک وضو دا پانی لگے گا اتوں تک جنت چ کنگن پہنائے جان گے. جتوں تک وضو. حضرت ابو ہریرہ نے جدوں حدیث سنی سی نا تو کرتا لا کے وضو کرتے ہیں, ایتھوں تک بازو دھوندے ہیں تے گوڈیاں تک لتاں. ابو ہریرہ سردی لگ جائے گی, ٹھنڈ بڑی ہے, کہنے لگے نبی دی حدیث تے عمل کرن دی وجہ تو کدی کچھ ہو ہی نہیں سکتا, تے پھر تو انیاں بازو کیوں دھونا ہے, جنت چ کنگل نہیں پانے. تے جدوں پھر پوہ دے دن ہوندے نے نا مگر پوہ دے کئیاں بابیاں دے گٹے بھی سکے رہ جاندے نے. تے جے کو منڈا کہے نا بابا گٹا سکیا ہے تے بابا اتنے ہی ہاتھ پھیر کے نا آندا انا ہویا کتھوں سکا ہی, بول دے نہیں. ساڈیاں کونیاں بھی سکیاں گٹے بھی سکے, لیکن ابو ہریرہ اتھوں تک بازو دھوندے سن تے گوڈیاں تک لتاں. ہن ذرا غور کیجئے, آقا فرماندے نے عمر جڑا بندہ وضو کر کے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین, جڑا بندہ پڑھ ہے یا عورت پڑھ دیئے اللہ دے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے نے. تے جڑا بندہ وضو کرن تو بعد نسخہ نوٹ کر لو ساری رات بہن والے ہو. آئیے ذرا غور کریے ایدہ حافظہ بڈھے وارے کنا مضبوط ہے نبی دے صحابی دا. 120 سال دی عمر چ حافظہ اتنا مضبوط ہوئے بڑی گل ہے. عمر نو پوچھیا سی کہ تھوڑا حافظہ کیویں مضبوط, کہن لگے میں کدی گناہ نہیں کیتا. تے جیڑا بندہ گناہ نہیں کرتا او دا حافظہ مضبوط ہوندا ہے. یہ گل یاد رکھ لو, طالب علم بھی بیٹھے نے, میریاں بچیاں میریاں بھیناں بھی سن رہی ہیں. جنہ بندہ نیک ہوئے گا اونا ہی بندے دا حافظہ مضبوط ہوئے گا. حافظہ مضبوط ہوندا ہی نیکی کرن دی وجہ تو. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا عمر جدو بندہ وضو کر کے 2 نفل پڑھ ہے خشوع خضوع دے نال, یہ نسخہ نوٹ کر لو, 2 نفل پڑھن تو بعد اللہ اس بندے نو گناہاں تو ایویں پاک کر دینے جویں ماں دے پیٹ چو آج ہی پیدا ہویا ہے. دیکھو کتنی بڑی بات ہے, کتنا اجر ہے. ایتھوں بندہ 5-6 لاکھ روپیہ حج کر لاگ واسطے جائے نا قاری صاحب, تو پھر اللہ کہندے نے حاجیا تینوں گناہاں تو ایویں پاک کر چھڑیا جویں ماں دے پیٹ چو اج جمے ہیں. تو جے ایتھے وضو کر کے 2 نفل پڑھ لو. ہن یہ حدیث سنا رہے نے عمر بن ابشا, تے سنن والے کون نے, وہ بھی نبی دے صحابی, انہاں دا نام ہے حضرت ابو امامہ, یہ مسلم دی روایت ہے. آندے نے انظر ما تقول فی مقام واحد یوتا حاضر رجل. ایک دفعہ وضو کر کے 2 نفل پڑھیے اتنا ثواب ہے. تے گل نبی کو اپنے کنا نہ سنی ہے کہ ویسے کولو ہی کری جان دے ہیں. بعد ویلے بندہ بڈھے بارے ایویں ماری جاندا ہے نا. تے نبی دے صحابی کی آندے نے عمر لقد کبرت سنی ورقا عظمی واقترب اجلی, اے نہ سمجھ میں بڈھا ہو گیا, ہڈیاں دی میں ختم ہو گئی ہے, موت دے قریب پہنچ گیا نہیں. لو لم اسمع من رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرتن او مرتین او سلاسن حتی 10 مراتن, جگہ دے پیر کو حدیث 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ نہیں بلکہ میں اپنے کنانا 7 مرتبہ سنی ہے.
جڑا وضو کر کے 2 نفل پڑھتا گناہاں تو پاک ہوندا جویں ماں دے پیٹ چوں وہ بولو وہ پڑھیا جو پاویں نہ بولو تو صحیح. دوسری حدیث صحیح بخاری دی حدیث ہے، مسلم دی سی. آقا فرماندے نے دیکھو میرے نبی دی تربیت، آقا بحیثیت معلم بن کے آئے. آقا فرماندے نے لوگو جڑا بندہ وضو دے 2 نفل پڑھدا ہے غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندا ہے. آئیے حدیث نمبر 3، جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے واجبت لہ الجنہ، اس بندے تے جنت واجب ہو جاندی ہے. حدیث نمبر 4، جڑا وضو کر کے 2 نفل پڑھ کے سلام پھیردا ہے آندا ہے استغفر اللہ، عرشاں تو آواز آوندی ہے غفر اللہ. آؤ حدیث نمبر 5، حضرت بلال دیاں جتیاں دا کھڑاک نبی نے جنت دے اندر سنیا ہے. پوچھا بلال کی کرنا ہے؟ سونیا جدو وضو کرنا ادو ہی 2 نفل پڑھنا. کنا اجر ہے؟ پڑھو گے کہ کوئی نہ؟ ویکھ لیا جے، ورنہ وعدہ کرو پڑھو گے انشاءاللہ. ٹھلی آندے ہو تسی سنتا نہیں پڑھتے تو نفل کتوں پڑھنے؟ تہاڈا سنتا لو بڑا کم پر ہے. فرد پڑھ دیو جتیاں پھڑ کے آج نگلن دی کر دیو تے کہو نا بھی سنتا پڑھو. اے جی فرضاں دے بارے جی پوچھو نہیں، سنتا تو کہ پوچھنے ہی نہیں. اس طرح ہی حجی اماں جی ام حبیبہ دی حدیث سن لو صحیح مسلم دے حوالے. اماں جی فرماندیاں نے تقول سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول من صلی اثنتی عشرۃ رکعۃ فی یوم و لیلۃ بنیت لہ بہن بیت فی الجنہ. جڑا بندہ 12 رکعتاں پڑھدا ہے، 2 سنتاں سویر دیاں، 6 زور دیاں، 2 شام دیاں، 2 عشاء دیاں، اللہ اس بندے دا جنت دے اندر ایک محل بنا دیندے نے. تو محل کا دا ہونا مٹی دا ہونا یا اٹاں دا؟ ایک اٹ سونے دی، ایک اٹ چاندی دی، مٹی امبر دی، گارا کستوری دا، تے خطاب ہوتے بھی یوسف مسروری دا. بول دے نہیں انشاءاللہ کہو جنت ملنی ہے انشاءاللہ. وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں، پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں. موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے. جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. ایک اٹ چاندی دی، ایک اٹ سونے دی، مٹی امبر دی، گارا بولو کستوری دا خطاب ہوتے بھی یوسف انشاءاللہ. میں کہنا یا اللہ جڑے توحید پور آئے سن مرکز دے اندر بیٹھے رہے ساری رات 3:45 ہو گئے. اللہ پھر بھی ایک قرآن دے پروانے بیٹھے سن. اللہ انہاں نوں ہی پا جڑے ٹر گئے سن انہاں نہ پائی، جڑے ایتھے بیٹھے نے انہاں نوں پائی ہے. انہاں نوں جنت میرے سامنے بٹھا دے. اللہ کہندے نے بٹھا دیاں گے. اللہ کتھے لیا ہے؟ فرمایا نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم. اللہ نے جو میں چاہنا تو دنیا جو کر کے وکھا، میری جنت جو تو چاہیں گا تینوں عطا کر دیاں گا. ایتھے میری چاہت، جنت تیری چاہت. کیوں؟ اوتھے تو میرا مہمان ہونا ہے تو میں رب نے تیرا میزبان ہونا ہے. تو میزبان نے پھر دینا کی ہے؟ پجی ہوئی مچھی دی کھانی جے کوئی نہ اوکاڑے دی مچھی نہیں جدا کنڈا پھاجے پچھو مکہ مارو تو گاہ ہی نہیں جاندہ. کیوں پایا زفری؟ پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی. ذائقے مچھی دے لذیذ تے
करारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। ते गल सुन लो, सब तो वड्डी नेमत केड़ी है, किड्डा सोना समा ओ पुर बहार होवेगा जदों सोने अल्लाह दा दीदार होवेगा। वेंदे रब नू पे उथे ऐ सारे होणगे। देखना जरा इंशाअल्लाह, उच्ची कहो इंशाअल्लाह। वेंदे रब नू पे उथे ऐ सारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। इस वास्ते मेरे दोस्तों, आज ये उस नबी ने साड़ी तरबियत की थी है। आका अलैहिस्सलाम बैसीते मुअल्लम बन के आए, कुरान पढ़ाया, हदीस पढ़ाई है। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने, अल्लाह दे रसूल मैनू किसी बात दी नसीहत कर दिओ। मुस्नद अबी हुरैरा दी हदीस है, आका फरमांदे ने, अबू हुरैरा कुरान पढ़िया कर, कुरान पढ़ाया कर, कुरान सिखिया कर, कुरान सिखाया कर। अल्लाह दे रसूल मैं कुरान पढ़ांगा पढ़ावांगा, मैनू फायदा की होएगा? आका फरमांदे ने, अबू हुरैरा कुरान पढ़दा पढ़ांदा दुनिया तो मर जाएगा, रोजाना तेरी कब्र ते बिला नागा 70,000 फरिश्ता तेरी बख्शिश दी दुआ करेगा। देखो कुरान दा पढ़ना पढ़ाना, हदीस दा पढ़ना पढ़ाना किड्डा वड्डा अमल है। अल्लाह सानू भी अपने बच्चियां नू कुरान और हदीस पढ़ाने दी तौफीक दे। अपनिया बच्चियां नू कुरान हदीस, क्योंकि आंदे ने ना, एक मर्द पढ़े, एक फर्द पढ़े, एक खतून पढ़े, एक खानदान पढ़े। एक बच्ची पढ़दी है, ना कई खानदान पढ़ जाते हैं। ये ना समझो कि एक औरत पढ़दी, एक बच्ची पढ़दी, नहीं, एक खतून पढ़न दे वजह तो कई खानदान पढ़ते हैं, कई कबीले सुधरते हैं। इस वास्ते अगर चाहते हो कि जन्नत के अंदर नबी का साथ मिले, जन्नत च नबी दे नाल होइए, अपनिया बच्चियां नू कुरान और हदीस की तलीम ना आरास्ता करो, कुरान और हदीस के जेवर ना मुसय्यन करो। इंशाअल्लाह ये बच्चे बच्चियां मरण तो बाद थोड़े वास्ते कब्र दे अंदर इंशाअल्लाह कामयाबी और कामरानी का सबब और जरिया बन गए। हाफिज अब्दुल मन्नान वसीराबादी अखा तो नबी ने सन, दुनिया तो फौत हो गए। बाप दुनिया ख्वाब च मिलिया, पुत्र अब्दुल मन्नान, दुनिया च कुरान तू पढ़ना है, जन्नत च दर्जे मेरे वदन डे। सुभान अल्लाह। इत्थे पछताना कि दूजे पुत्र भी नबी ने होंदे, उन्होंने भी कुरान दे हाफिज ही बना छड़दे। इस वास्ते मेरे दोस्तों, ये जिहड़े बच्चे ने ना, ये कीमती असासा ने, इन्हां नू कुरान और हदीस की तलीम ना रास्ता करी। मौलाना इब्राहिम मीर सियालकोटी रहमतुल्लाह अलैह, बीबियो मां का भी शौक और जौक हुंदा है। आखिरी बात सुन लो, दुआ करी। शबान दे आखिरी अयाम ने आए घर ते मां वेड़े च बह के रोन डई। अम्मा रोनी क्यों है? पुत्र रोवाना तो की करा, तू आलिम बड़ा वड्डा है, लेकिन तरावियां के हाफिज पीछे पढ़नियां ने। मेरा दिल करता इब्राहिम पुत्र तरावियां तू पढ़ाए तो पिछे मैं खलो के तरावियां पढ़ दी। देखो ना मां का शौक। अजकल तो मावां आंदियां ने मेरे पुत्र नू पटवारी बना, अल्लाह मेरे पुत्र नू थानेदार ला। वो आंदा फिक्र ना कर, थानेदार लगा पहलू पासे तेरे ही कुटांगा। ये सुन रही है, ये दुआ करन दी है कि इहनू आखो बच्चे नू मौलवी बनाओ। छड्डो जी, मौलवी बना के भुखा मारना है। मैं क्या कदी को मौलवी भुखा मारदा वेखिया? मौलवी जदों मरेगा ओवरलोड हो के मरेगा। आफर के मर सकता, भुखा नहीं मर सकता। ये वर्गा पाड़ छड़ो। क्यों जी? ये एवं गलत फहमी है कि मौलवी भुखा मर जाता। जिहड़ा मौलवी भुखा मरे वो मौलवी ने। हुण तो मसूल चुंगियां जिले टैक्सी बड़े ने, बंदा मरे सही, बाद च मसूल चुंगी शुरू हो जाती है। अल्लाह अकबर। मौलाना इब्राहिम मीर सियालकोटी फरमान लगे, मां की दुआ करो। मां ने दुआ की, पहले रोजे पहला पारा याद किया, तरावियां सुनाया, दूजे रोज दूजा पारा, तीसरे रोज। उधरों रमजान के 30 रोजे भी मुकम्मल हो गए, कुरान के 30 पारे भी मुकम्मल हो गए। अजे आंदे ने भाबियां च वली को नहीं, मैं वलियां नूं सिंह लगे होंदे ने, इनू ही वली आंदे ने। होर कौन? जिन्हें 30 दिन ही कुरान हिफ्ज किया है वली नहीं? वो बोलते नहीं, यदि विलायत घट हो बोलो तो सही। इनू ही वली आंदे। वो वली हुंदा है जिहदे हाथ पैरां 'च घुंघरू होण, गल 'च टल होण, हत्थां 'च गजरे होण, कन्नां 'च वालियां, नक 'च कोका है। शरीफा बीबी जान डई है कि वली जान डे? बोलते कोई टल खड़कांदा जा रहा, लोगों दी मझां दे किले पठांदा जा रहा, बाल डरांदा जा रहा, वली है कि टहरा छुड़िया? अही नहीं इनू वली बनदे। वली कौन है? जो पाबंद सौमा सलातां दा होवे,
ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آخ دائے ولی او نہیں ہندہ جو تومبا بجاوے تے کنگ اتے جیڑا سسیہیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندہ جو تومبا ولی او نہیں ہندہ جو پنگا کٹاوے نشا پی کے تور دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ نہ پاؤندہ تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیاں خدا یاد آؤندہ نماز کا ٹائم ہو گیا اذان کتنے بجے ہونی ہے اس واسطے میرے دوستو اور رب العالمین پوری کائنات دا خالق پوری کائنات دا مالک او لوگو سن لو قرآن تے حدیث دی تعلیم نہ اپنی اولاداں نو آئیے ذرا زیور نہ راستہ کریے جیڑا بندہ اپنے بچیاں نو قرآن پڑھا یہ ٹائم ہوا 15 منٹ کا 10 منٹ کی سنا دوں ہاں جی میں کیوں نہ کہہ دیا رب العالمین پوری کائنات دا خالق پوری کائنات دا مالک آئیے ذرا غور کریے جیڑا بندہ اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہ راستہ کردہ ہے تفسیر کبیر دے اندر حضرت امام راضی رحمت اللہ علیہ جا رہے نے آئیے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ قرآن دی وجہ تو اللہ عزتاں دیندہ ہے قرآن دی وجہ تو اللہ آخرت دے اندر عذاب نو ٹال دیندہ ہے حضرت عیسیٰ علیہ السلام گزر رہے نے ایک قبر دے وچوں آگے شولے مار دی اللہ انہیں کی گناہ کیتا ہے فرمایا جو واپس آؤ گے دساں واپس آئے قبر دی نار گلزار بن گئی اللہ جاندیاں نار آؤندیاں گلزار فرمایا میں یہ نہیں دسنا کہ انہوں عذاب کیوں دے رہے ہیں یہ دس دینا دی نار نو گلزار کیوں بنایا یہ دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے آج اس بچے نے پہلے دن بسم اللہ پڑھی انہیں توتلی جی زبان چو بسم اللہ پڑھی ہے دے بچے نے انہوں عرش بری تے حیا آ گئی یہ دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو یہ دی قبر دی نار نو گلزار بنا چھوڑے بچہ بسم اللہ پڑھے تو پیو دی قبر ٹھنڈی ہو جائے تو جے بچہ حافظ قرآن ہی بن جائے وہ بول دے نہیں یار بچی حافظ قرآن بن جائے یہ دین دے ادارے یہ دین دیاں ورکشاپاں جنہاں دے وچ علماء تیار ہوندے نے خطباء تیار ہوندے نے شیوخ الحدیث تیار ہوندے نے بڑے بڑے ماشاءاللہ دین دے عالم تیار ہوندے نے یہ ورکشاپاں نے جڑے مدرسے نے انہاں مدرسیاں نہ پیار کریا کرو انہاں مدارس نہ تعاون کریا کرو مدرسہ چلان والے نہ تعاون کریا کرو انشاءاللہ جننے وچوں طالب علم پڑھن گے طلباء پڑھن گے طالبات پڑھن گیاں انشاءاللہ انہی ہی ثواب انہاں نوں ہونا ہے جنہاں نے پڑھنا ہے تے جڑا انتظام کر دینے انہی ہی ثواب انہاں نوں بھی ہوندا ہے نال اللہ تعالیٰ قاری فاروق صاحب بھائی یوسف کھوکھر صاحب اور انہاں دے رفقا دیگر جتنے بھی نے اللہ سب دیاں محنتاں قبول فرمائے اچھی کہہ دیو آمین پھر کہہ دیو آمین ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجو انہاں دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا ساڈے ایباں دی کوئی حد نہیں تیری رحمت تو پر ود نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا اللہ جنہیں آئے نے تو آس کسے دی توڑی نا تو در تو خالی موڑی نا تینو خالی ہاتھ پرتاؤں دے نو آؤں دیئے آپ حیا مولا اس واسطے قرآن دی وجہ تو اللہ عزتہ دیندہ ہے یہ گل یاد رکھ لو دنیاوی تعلیم دی وجہ تو نہیں دنیاوی تعلیم ہنر ہے اگر کوئی بندہ وکیل بندہ ہنر ہے
یار جج بن جاتا ہے, وکیل بن جاتا ہے, منڈا ڈاکٹر بن جاتا ہے, پیو فوت ہو گیا, یہ وکیل تے جج صاحب پیو ابے دے جنازے چ کھلوتا ہے تو جی سمن بکمن بن کے کھلوتا ہے, انہوں جنازے دی دعا ہی نہیں ہوتی. تیرے لکھاں لگے کس کھاتے چ گئے, بول دے نہیں. تے دوجے پاسے وہ بچہ جی تے کھ بھی نہیں لگا, مدرسے قرآن حفظ کیتا ہے, ابے دی میت اگے پئی ہے تے ہن رو رو کے دعا کر رہے ہیں. انہوں دسنا وہ جج افضل ہے, وکیل افضل ہے, انجینئر افضل ہے, ڈاکٹر افضل ہے کہ اے افضل ہے جڑا رو رو کے اپنے ابے واسطے دعا کر رہے. اتنے لکھ لا کے مرن تو بعد کھ نہیں لبا, اتنے کھ نہیں لگا لیکن مرن تو بعد کئی لکھ لب گیا. تو قرآن کی وجہ تو اللہ حصہ دیتا. حضرت عبداللہ بن عباس سے نا نبی دے چچا داد بھائی حضرت عبداللہ بن عباس آندے نے عمر 6 سال دی, میرا دل کردا ہی نبی دی نماز تہجد ویکھا. صحیح بخاری دی حدیث. لیکن آقا تہجد گھر پڑھدے سن. ویندیاں ویندیاں میری سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح چ آ گئی. میں خالہ جی جدو خالو جی گھر آئے نا مینوں ضرور دسیا جی. ہاں نبی دی واری آ گئی, میں بھی آ گیا. آپ ادھی رات نوں اٹھے, لوٹے چ پانی پایا, مسواک کیتی, وضو کیتا, 2 نفل نیتے, میں کھلو کے ویندا رہا نفل کیویں پڑھدے. پھر نفل پڑھ کے لیٹ گئے, پھر اٹھے, پھر لوٹے جو بھی پانی پایا, وضو کیتا, پھر 2 نفل. آندے نے میں بھی وضو کر کے آن کے کھبے پاسے کھلو گیا تو نبی علیہ السلام نے مینوں کان تو پھڑ کے نا اس طرح کان تو اتوں بیک سائڈ تو اپنے سجے پاسے کیتا. آندے نے 2 نفل نبی نہ کھلو کے پڑھے, زندگی چ مینوں وہ نفل نہیں بھلے جڑے پیغمبر دے نال کھلو کے پڑھے. مزہ آیا ہی بڑا. آندے نے آقا پھر لیٹے, وہ جڑا لوٹا پانی والا سی نا جڑا بار بار پڑھنا پیندا ہے, میں وہ بھر کے اتھے ہی رکھ دیتا, پانی دا بھر کے جڑا نبی نو بار بار پڑھنا. آقا اٹھے, لوٹا چکیا تے پانی دا بھریا. میمونہ تو بھریا, اللہ رسول نہیں, وہ بچے نے بھریا ہوئے. نبی علیہ السلام نے ہاتھ چکے, اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین, اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے, دین دی سمجھ دے دے. نبی نے دعا کی تھی, حضرت عبداللہ 12 سال دی عمر چ مفسر قرآن بن گئے. دیکھو حضرت عمر نے انہوں اپنا مشیر خاص بنایا تو کہنے لگے, عمر اے کم کی کیتے خالد بن ولید, چھوٹے جے بچے نو یار ایڈا وڈا عہدہ دے چھڑے. حضرت عمر آندے جنوں جنوں اعتراض آ جاؤ مسجد نبوی چ. سارے صحابہ کٹھے ہوئے, حضرت عمر آندے نے اذا جاء نصر اللہ والفتح, اس سورت دی تعبیر, اس دوسری سورت دی تفسیر بیان کرو. کوئی کچھ کردا, کوئی کچھ. اینڈ تے کیا عبداللہ تو بیان کر. عبداللہ نے 2 لفظاں چ سورت دی تفسیر بیان کی تھی کہ جڑی سورت عمر جی میرے پیغمبر دی موت دا سنیہا لے کے آئی ہے. حضرت خالد بن ولید اٹھے, میں اپنے الفاظ واپس لینا. ادھروں صحابی جڑے جڑے گلاں کر دے, لیکن ساڈی شرط ہے کہ عبداللہ جڑا ہے اے مسجد نبوی قرآن دا علم پڑھائے. اسی بڈھے صحابی چٹھیاں داڑیاں لے کو قرآن دا علم پڑھاں گے, سانو پڑھائے. ہن اس چھوٹے جے بچے 12 سال دے لڑکے نو عزت کنے دیتی ہے؟ قرآن نے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابُ, ایک 7 سال دا بچہ نبی علیہ السلام کو آیا, آپ نے فرمایا بھی قرآن آؤندا جے. وہ 7 سال دا بچہ کہنے لگا جی مینوں آؤندا ہے. آپ نے فرمایا تو انہاں دا امام ہے, سارے تیرے مقتدی نے. قرآن دی وجہ تو مصلی رسول دا وارث بنیا. کون؟ یہ 7 سال دا بچہ. اس واسطے آئیے قرآن پڑھیے, قرآن پڑھائیے. کہ مدارس دے اندر اپنے بچیاں نو داخل کراؤ, اپنی بچیاں نو داخل کراؤ, قرآن و حدیث دی تعلیم نہ آراستہ کریے. انشاءاللہ دنیا بھی سمر جائے گی, آخرت بھی سمر جائے گی. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جہنم وقنا عذاب المیزان.
ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ میرے مولا جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نو درگزر فرما، ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما۔ میرے مولا جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما۔ اللہ جنہیں بے نماز نے نمازی بنا، میرے مولا جنہیں بے نماز نے نمازی بنا۔ اللہ جڑے دنیا تو ٹر گئے انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا۔ اللہ جنہاں دے ماپے بیمار نے شفاواں عطا فرما۔ اللہ جڑے بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما۔ اللہ قرآن و حدیث دے مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما۔ میرے اللہ جڑے اس مرکز نو چلا رہے نے اللہ انہاں دیاں محنتاں دے اندر اللہ مزید برکتاں عطا فرما۔ اللہ انہاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ میرے مولا جتنے میرے مسلمان پائی اللہ تعاون کر دینے اللہ قبول و منظور فرما۔ اللہ جنہ ساڑیاں بچیاں نے قرآن حدیث پڑھے ہے اللہ انہاں بچیاں نو دین دیاں عظیم عالمہ بنا۔ اللہ جڑے بچے تعلیم حاصل کر دینے انہاں دے سینیاں نو قرآن و حدیث واسطے کھول دے۔ میرے اللہ جننے میرے دوست احباب دور دراز تو آئے سب نو قیامت دے دن نبی دی شفاعت نصیب فرما، نبی دے آچو دے کوثر دا پانی نصیب فرما۔ میرے مولا جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما۔ میرے اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا۔ اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔